السلام علیکم جی، امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، سکیدے دا دوسرا پارٹ، اور باقی جی نویں سٹوڈنٹ واسطے وی کورس جیہڑا چینج کوئی نہیں ہویا، ایہی کورس ہے، پورے دا پورا کورس اتھے موجود ہے اور پورے دا پورا فری ہے۔ تہاڈی تیاری اتھوں بالکل فری ہو جائے گی۔ ایپلیکیشن ویب تے گوگل توں ڈاؤن لوڈ ہو جائے گی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون ہے تے فیر ایپلیکیشن تسی آن لائن یوز کر سکدے ہو، ٹھیک ہے جی۔ تے باقی جی جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی ہے، میرے واٹس ایپ نمبر تے اپنا PDF send کر دیو تاکہ دوسرے دوستاں نال وی شیئر ہووے۔ اور جیہڑے سٹوڈنٹ ایگزام دینے دا سوچ رہے نے، انہاں واسطے کہ اگر تہاڈیاں غلطیاں چار، پنج یا چھ ہو رہیاں نے تے تسی ایگزام the debt لے سکدے ہو، لیکن ایہہ وی چیز ویکھیا جے کہ تہاڈے پروونچے یا جیہڑا وی پروونچا تہانوں شہر لگدا ہے، اتھے ڈیٹ کتنی دیر بعد ملدی ہے۔ 2 ہفتیاں بعد مل جاندی ہے، مہینے بعد ملدی ہے، ٹھیک ہے۔ اس چیز نوں ویکھ کے اور اپنے ٹائم the حساب لا کے اسی وی کنا ٹائم دے سکنے آں اینوں لائسنس نوں، اس حساب نال اپنی ڈیٹ جیہڑی ہے تسی مطلب لے سکدے ہو۔ اگر تہانوں 2 ہفتے the time ہی ملدا ہے، تہاڈیاں غلطیاں چار پنج ہو رہیاں نے، تے 2 ہفتے بڑا ٹائم ہوندا ہے، کیونکہ ساریاں چیزاں دا تہانوں سمجھ لگ چکی ہے۔ صرف تساں اک واری ہور رپیٹ کرنا ہے تے اوہ جیہڑیاں چار پنج غلطیاں نے، اوہ تہاڈیاں آٹومیٹکلی 2، 3، 0 تک آ جانگیاں، ٹھیک ہے۔ اور اگر کوئی ایسا سٹوڈنٹ ہے جیہدی ایگزام the debt آ گئی، مثلاً صبح ایگزام وے اور اوہدیاں غلطیاں چار پنج ہو رہیاں نے، مطلب کدی کدی کدھرے چار پنج ہو جاندیاں نے، زیادہ تر اوہ پاس ہو رہیا، تے ٹینشن لینے دی ضرورت نہیں، انشاءاللہ اوہدا وی کلیئر ہو جائے گا، ٹھیک ہے جی۔ صرف کوشش کریا کرو جدوں پہلی دفعہ تسی ویرو فالسو کردے ہو، ٹھیک ہے، اوہ اک واری پورے سوال جیہڑے نے ویرو فالسو کر کے دوبارہ جدوں پڑھدے ہو، اگر تہانوں ضرورت پیندی ہے کہ ایہہ سوال جیہڑا ویرو کیتی ہے فالسو ہے یا فالسو کیتی ہے ویرو ہے، اگر تسی 100% شور ہو تے فیر اوہنوں چینج کر لوو۔ اگر تہانوں شک ہے تے فیر جیہڑا پہلی دفعہ کیتی ہے جی اوہی رہن دیو، ٹھیک ہے، چینج نہیں کرنا فیر۔ چلو جی، سوال ویکھنے دوسرا، 16 number. Con la patente di categoria A2، کہندا ہے A2 licence دے نال si possono condurre i motocicli، motor cycle تسی چلا سکدے ہو، di potenza fino a 25 kilowatt، 25 kilo what تک، rapporto potenza peso non superiore 0,2 kilo what, مطلب اوہدا وزن، اوہدی پاور 0,2 کلو what توں زیادہ نہ ہووے، purché non siano derivanti da una versione، مطلب کوئی ایسا نہ ہووے کہ sviluppa، جیہڑا بناندا ہووے، oltre، زیادہ، il triplo della potenza massima، مطلب زیادہ پاور نہ اوہ بناندا ہووے، فالسو جی۔ اچھا جی، اتھے اک نشانی آئی سی، ہاں جی، پیزو، ٹھیک ہے، ایہہ وی پچھ لوے جے، کیونکہ ایہہ اوکھیاں سوالاں وچ ایہہ پیزو جیہڑا اک نشانی ہے، میرے خیال نال سیمپرے فالسو، دو ویرو ہوندے نے، اک شاید B1 نال ہے تے اک ہور ہے، لیکن کنفرم کر لوے جے جنہوں نہ پتہ ہویا۔ 17 نمبر، la responsabilità penale، کہندا جیہڑی پینالے وے، connessa al sinistro stradale، ایہدا تعلق روڈ ایکسیڈنٹ دے نال ہے، sorge nei confronti del proprietario del veicolo، کہندے لگے دی اور ایہہ گڈی دے مالک نوں ایہدا سامنا کرنا پوے دا پینالے دا۔ Se il conducente، اگر ڈرائیور، non è stato identificato، اوہدی شناخت نہیں ہوئی، پہچان نہیں ہوئی، تے فیر کہندا گڈی دے مالک تے پینالے لگے دی۔ فالسو جی، اکو چیز ایہنے رکھیا جے، پینالے صرف اور صرف conducente تے لگے دی، ٹھیک ہے، ڈرائیور تے۔ 18 نمبر جی، نشان دا کی مطلب ہے؟ 320 میٹر تے dare precedenza والا نشان ہے۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا، può preannunciare un incrocio a T، کہندا دس رہیا کہ اک انکروچو T ہے، مطلب T دی طرح دا چوک ہے، in cui bisogna dare la precedenza، اور اتھے حق دینا جے، ویرو۔ 19 نمبر، il delineatore raffigurato، ایہہ ڈیلینیاتورے دکھایا گیا ہے، indica، دس رہیا ہے، un ponte mobile وے، اک پونتے موبیلے وے، فالسو۔ 20 number, lo spazio di frenatura diminuisce، کہندا سپاسیو دی فریناتورا گھٹ جائے دی، se le ruote si bloccano، اگر ٹائر بلاک ہوندے نے، فالسو جی، اگر ٹائر بلاک ہون فیر سپاسیو دی فریناتورا ودھ جاندی ہے۔ 21 نمبر، il sorpasso in autostrada، جیہڑا آٹوسٹرادا تے اوورٹیک ہے، può essere motivo di incidente، کہندے ایکسیڈنٹ دی وجہ بن سکدا ہے۔ Se si viaggia، اگر چلدے ہو، con le luci anabbaglianti sempre accese، کہندا ہمیشہ آنابالیانتی لائٹاں آن کر کے چلدے ہو، تے فیر ایہہ ایکسیڈنٹ دی وجہ بن سکدا ہے، فالسو جی۔ 22 نمبر، è consentito، کہندا اجازت ہے، uso intermittente، ڈپر استعمال کرنے دی، مطلب لائٹاں نال اشارہ کریدا ہے۔ torri di profondità، جیہڑیاں فل لائٹاں ہوندیاں نیں، مطلب اگے بریکٹ وچ دس وی دتا وی abbagliante لائٹاں دے ڈپر استعمال کرنے دی اجازت ہے۔ Solo quando، صرف اودوں، si trasportano feriti، جدوں زخمی لے کے جا رہے ہو، o ammalati gravi، یا زیادہ سیریس بیمار لے کے جا رہے ہو، صرف کہندا اودوں استعمال کرنے دی اجازت ہے۔ Falso۔ اچھا جی، gravi آیا ہے، ایہہ وی پچھ لویا جے۔ 3 نمبر، è opportuno per il conducente، کہندا ڈرائیور واسطے صلاح وے، che accusa segni di stanchezza، جیہڑا تھکاوٹ محسوس کر رہیا ہے، raggiungere la più vicina piazzola di sosta، کہندا اوہ نزدیک جیہڑا کوئی piazzola di sosta ہے، اوتھے پہنچے، e riposare، تے آرام کرے۔ Vero۔ اچھا جی، ایہہ piazzola di sosta sempre falso اور دو vero نیں، ٹھیک ہے، جیہدے وچوں اک riposare نال آ جاندا ہے، ٹھیک ہے۔ 24 نمبر سٹاپ دا نشان ہے۔ Il segnale raffigurato، ایہڑا نشان دکھایا گیا ہے، obbliga a fermarsi، کہندا لاگو کردا ہے رکنا، in corrispondenza della striscia trasversale di arresto، جیہڑی رکنے والی لین ہے اوہدے اتے، e dare la precedenza، تے حق دینا جے، agli altri veicoli، دوسریاں گڈیاں نوں۔ Vero جی، ایہہ چیز لاگو کردا ہے۔ 25 نمبر، اچھا جی، ایس pannello دے وچ مونتے کومپاتری جیہڑا ہے اوہ لکھیا ہے وی تسی مونتے کومپاتری وچوں نکل رہے ہو تے اوہ ایتھے ختم ہو جاندا ہے پنڈ۔ تے باقی بلو pannello دے وچ جیہڑے پنڈ لکھے نیں، ایہناں دے اگے کلومیٹر لکھے نیں وی اتنے کلومیٹر تے اگلا پنڈ آوندا ہے پیا، ٹھیک ہے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا ہے، nella prima riga in alto، کہندا ہے پہلی لائن دے وچ اتے، del pannello blu، جیہڑی بلو pannello ہے، بلو بورڈ ہے، ایہدی پہلی لائن دے وچ اتے، indica، ایہہ دس رہیا ہے، il prossimo centro abitato، اگلا centro abitato مطلب اگلا پنڈ۔ Vero جی، اوہی دس رہیا ہے۔ اچھا، ایہناں falso کیتا لیکن vero ہے۔ 26 number, la distanza di sicurezza، حفاظتی فاصلہ، dipende، کہندا ہے ڈیپینڈ کردا ہے، dall'efficienza del freno di stazionamento، کہندا ہے ہینڈ بریک تے ڈیپینڈ کردا ہے۔ Falso۔ 27 نمبر دی تصویر ویکھ لو، سب نالوں پہلاں D گڈی جائے دی rosso، فیر E، مطلب ES، تے فیر اینڈ تے A جائے دی۔ Nell'incrocio rappresentato nella figura S18، جیہڑا تصویر دکھایا گیا، il conducente del veicolo E، جیہڑا A گڈی the driver ہے، prima di impegnare incrocio، کہندا ہے چوک تے جانے توں پہلاں، deve attendere، ایہہ انتظار کرے دا، il transito nell'ordine، چلنے دے آرڈر the, ترتیب دا، dei veicoli D, E, S، کہندا ایہناں گڈیاں دا انتظار کرے دا A گڈی the driver. Vero جی، کیونکہ A جیہڑا سب نالوں اینڈ تے جا رہیا تے باقی ساریاں گڈیاں دے جانے دا انتظار کرے دا۔ ایہناں falso کیتا لیکن vero ہے۔ 28 نمبر، sulle corsie، کہندا کرسیاں دے اتے، per le soste di emergenza، جیہڑے ایمرجنسی دے sosте واسطے ہوندے نیں، delle autostrade، autostrade دے، è vietato effettuare la retromarcia، کہندا اوتھے retromarcia کرنا منع وے۔ Vero۔ 29 number, su strade coperte di neve، کہندا اوہناں سڑکاں دے اتے جیہڑیاں برف دے نال کور نیں، occorre montare pneumatici، کہندا اوتھے ٹائر لانے ضروری نیں۔ کیہڑے ٹائر؟ Per neve، جیہڑے برف واسطے ہوندے نیں۔ Su tutte le ruote، ساریاں ٹائراں دے اتے، oppure، بھاویں، catene sulle ruote motrici، بھاویں تسی جیہڑے ruote motrici نیں نا، جنہاں توں گڈی زور لاندی ہے، کہندا اوہناں دے اتے catene لانے ضروری نیں۔ Vero۔ 30 نمبر، lo abbandono sul terreno، کہندا زمین دے اتے، مٹی دے اتے چھڈدے ہو، di rifiuti pericolosi، کوئی خطرناک گند، o tossici، کوئی کیمیکل کہہ لو، جس طرح اگے اوہنے بریکٹ وچ دس وی دتا ہے، oli, oil liquid, residui di riparazione، مطلب ریپیئرنگ کردے آں، جیہڑا کوئی آئل وغیرہ بچ جاندا، لیکوئڈ بچ جاندا ہے، o di sostituzione non viene sanzionato۔ کہندے ایہہ جیہڑیاں چیزاں تسی چھڈدے ہو زمین دے اتے، مٹی دے اتے، تے ایہناں دا کوئی جرمانہ نہیں ہوندا۔ Falso، جرمانہ ہوندا ہے اور ٹھیک ٹھاک ہوندا ہے۔ تے لو جی، اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں، انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔